میں جو نام عمر دی ہے لائی صدا، میں جو نام عمر، میں جو نام عمر، میں جو نام عمر، میں جو نام عمر دی ہے لائی صدا، میں جو نام عمر دی ہے لائی صدا، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے۔ میں جو نام عمر، میں جو نام علی، دونوں ہاتھ اٹھا کے ذرا، میں جو نام علی، میں جو نام عمر، میں جو نام غنی دی ہے لائی صدا، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے۔ میں مراد نبی تو کرا جا فدا، میں مراد نبی تو کرا جا فدا، میں مراد نبی تو کرا جا فدا، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے۔ میں جو نام عمر، میں جو نام عمر کی، میں نے نام عمر کی لگائی صدا، اس میں ناراض ہونے کی کیا بات ہے، اس میں ناراض ہونے کی کیا گل ہے۔ تو جو پوچھیا حبیب خدا ہن کیتا، تو جو پوچھیا حبیب خدا ہن کیتا، یعنی موجود ہن مصطفیٰ ہن کیتا، یعنی موجود ہن مصطفیٰ ہن کیتا۔ تو جو پوچھیا حبیب خدا ہن کیتا، یعنی موجود ہن مصطفیٰ ہن کیتا، یعنی موجود ہن مصطفیٰ ہن کیتا۔ میں جے تینوں عمر دا پتہ لکھ دیتا، میں جو تینوں عمر دا پتہ لکھ دیتا، ہاتھ اٹھانا ہے، میں جو تینوں عمر دا پتہ لکھ دیتا، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے۔ میں جو تینوں عمر دا پتہ لکھ دیتا، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے۔ بیٹی حیدر دی جلار دے گھر دے وچ، بیٹی حیدر دی جلار دے گھر اندر، جویں خوشبو کوئی، جویں خوشبو کوئی، جویں خوشبو کوئی مشکو امبر اندر، جویں خوشبو کوئی مشکو امبر اندر۔ مرتضیٰ دا جے، مرتضیٰ نے جو، مرتضیٰ جے عمر دا سوسر بن گیا، مصطفیٰ جے، مرتضیٰ جے عمر دا سوسر بن گیا، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے۔ میں جو نام عمر دی ہے لائی صدا، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے۔ سائیں مسدی شجاعت تے لکھا سلام، سائیں مسدی شجاعت تے لکھا سلام، کفر تے بھاری فاروق اعظم دا نام۔ اسنو اسلام لئی، اسنو اسلام لئی خود خدا چن لیا، اسنو اسلام لئی، اسنو اسلام لئی خود خدا چن لیا، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے، ایندے وچ منہ بناون دی کیا گل ہے۔ میں جو نام عمر، میں جو